أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو آج تہاڈے واسطے ایک اور تازی سوئی گاں دی ویڈیو لے کے حاضر ہویا دوستو. اے گاں برائے فروغ تے ضلع سرگودہ وچ اے گاں کھڑی ہے حائی صاحب کول. ماشاءاللہ جی صبح ہی سوئی اے گاں نے وچھا دتا ہے, وچھا بھی تہانوں دکھانے ہاں. ماشاءاللہ جی گاں جے سے سڑ دیتی الحمدللہ, خیر و عافیت نہ سو گی جی, اللہ پاک دا شکر ہے جی. تے میں کہ چلو بھائیوں بھی دکھائیے گاں, کیونکہ دوستو الحمدللہ اپنا مال ہوندا ہے حائی صاحب دا. تے جس ٹائم مرضی ویڈیو بنان تصویراں بنان وہ کارجے جانور کھڑے ہوندے ہیں. گاں دیکھو دوستو, گاں دی ویل دیکھو, پٹھا دیکھو, تھان جڈا دیکھو, گاں دی تیاری دیکھو, چوائی ماشاء اللہ جی وڈیاں انہاں گاواں دے تھان کئیاں دے چھوٹے ہوندے ہیں, لیکن گاں دے ماشاء اللہ تھان وڈے وڈے تھان نے ماشاء اللہ جی. دوجن گاں ہے دوستو چھگی منہ چوئے, دوسرا سوہ سوئی ہے, ہونے سوئی ہے, وچھا دتا سو جی. ماشاء اللہ دوستو جیر وغیرہ گاں نے سٹ دیتی, وہ بھی تہانوں دکھا دے الحمد للہ. وہ وڈے وڈیرے اگے کہندے نے گاں ماں جو جڑی کھلوتی جیر سٹے. تے دوستو ماشاء اللہ جی گاں نوں پرواہ نہیں, گاں کھلوتی جیر سٹی ماشاء اللہ جی. اللہ پاک دے سال لمے کرے, اللہ پاک زندگی کرے جی, لینے دینے والے دے اللہ پاک نصیب کرے جی. تے اس تو بعد دوستو دی قیمت جڑی 400,000 روپے اے دے نال دیاں, اس تو وی اچھیاں دو گاواں ہور آئی صاحب کول کھڑیاں نے, او اگے وی تہانوں دکھائیاں تن. تے او وی سوئیاں نے, تینوں گاواں سوئیاں نے, ایک گاں دے مگر وچھی اے, دو دے مگر وچھے نے. باقی دوستو واٹس ایپ ایمو نمبر دتے ہے, کسے دوست کسے بھائی نے رابطہ کرنا ہوئے وہ واٹس ایپ ایمو تے یا کال تے رابطہ کر سکتا ہے. باقی پوچھ سکتا ہے, جا کے دے لو, چو لو, پاس کر لو, اپنی تسلی کر لو. ماشاء اللہ جی دوستو اللہ پاک دی زندگی کرے, اللہ پاک دے سال میں کرے جی. وڈیاں دے کام وڈے ہوندے نے, اگے وہ آج ہی کہہ دیں پتر کہ ماشاء اللہ جی گاں لے لا دیتے نے تھن چڈے دے دودھ دے, بڑا دل بولا دیتا گاں نے. ماشاء اللہ جی اللہ پاک دے سال میں کرے جی. تے میں تو کہا سی آئی صاحب نو, آئی صاحب ویڈیو بنایو, آئی صاحب میں آخر کرے باہر گئے سن پھر آئے نے کار, تے لیکن نہیں بنا سکے. تے کوئی مسئلہ نہیں, انشاءاللہ جی پھر سی زندگی رہی. تے باقی دوستو گاں دیکھو آخر, تے گاں دی جیڑ سٹن دی ویڈیو لائی پی دوستو اینڈ تے. ماشاء اللہ گاں نے جیڑ سٹ دیتی جی, الحمد للہ خیر ہوئی آفر نال جی, الحمد للہ خیر کرنا سو گئی جی, ٹھیک ہو.
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੱਟੀ ਵੱਟੀ ਖਰਾਬ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਅੱਛੀ ਨਸਲ ਹੈਗੀ ਜਸ਼ਨ ਅਸਟ੍ਰੇਲੀਅਨ ਕ੍ਰਾਸ ਵਿੱਚ ਬਹੁਤ ਅੱਛੀ ਗਾਇ ਬਣਨੀ ਹੈ ਦੇਖ ਲਓ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਖਾਣਾ ਦੀ ਬਾਸ ਦੀ ਬਹੁਤ ਅੱਛੀ ਹੈ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ।